پیغمبر اس دنیا کائنات واسطے رحمت دا پیغام لے کر کے آئے، لڑائیاں مکان واسطے آئے، اللہ دشمنیاں ختم کرنے واسطے آئے۔ آپ فرماتے ہیں میرے امتیوں بھائی بھائی بن جاؤ، میرے امتیوں بھائی بھائی بن جاؤ۔ ایتھے بھرا بھرا دا دشمن بن گیا، اوتھے نبی پاک دا کہنا من کے آپ نو پہچان کر کے درخت مل گئے نے، پر آج نبی پاک دا امتی اپنے بھراواں نو مل سکیا۔ بس جھنڈیاں لانا ہی نبی پاک دی محبت ہے، بس لائٹاں لانا ہی نبی پاک دی محبت ہے، بس سرکار کی آمد مرحبا کہنا ہی نبی پاک دی محبت ہے، بس نعرے لگانا ہی نبی پاک دی محبت ہے۔ اور ایک پاسے درختاں نبی پاک نو پہچانیا، میرے پیغمبر دی ذات نو پہچان کر کے مل گئے، آج پرا پرا دا قتل کردہ پیا ہے۔ اللہ دی قسمیں میں نو کل پرسوں کسے بندے نے گال سنائی، گجرا والے دے علاقے دے اندر سکے پرا نے اپنے 5 پراواں نو قتل کیتا ہے۔ کنے پراواں نو؟ یہ نبی پاک دا امتی ہے تے ربیع الاول دے مہینے وچ قتل کیتا ہے۔ اے رنگ شاہ دے علاقے عرب والے دے علاقے دے اندر میں نے ایک دوست نے گل دسی، سکے باپ نو سکے بیٹے نے دی گردن تے چھری چلا کے اے تن تو سارا علیحدہ کر کے رکھ دیتا۔ اے نبی پاک دے امتی نے کیا ربیع الاول دا پیغام اے ہوئی سی؟ کیا نبی پاک دی آمد دا مقصد اے ہوئی سی جو اسی سمجھیا؟ اے درخت مل گئے نے، کاش مسلمان بھی آپس کے اندر مل جاندے۔ اسی نبی پاک نو پہچانیا نہیں، جے پہچانیا ہوندا تے اج فلسطین دے اندر جو کچھ ہو رہا ہے کدی انج نہ ہوندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ جو اصول قرآن نے دسے آئے نہیں اصول کوئی ایسے اصول ورگا، چن جناوی بھاوے غسین گوے نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا۔ اور لکھاں پت جائے ماما جغانے اندر، کسے پت نہیں جایا بطول ورگا۔ ایک لکھ تے کئی گزار وچوں نہیں رسول کوئی ساڑھے رسول ورگا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک لی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ زیوکار سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی، اسلامی ماں اور بہنوں،
اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ربیع الاول دا مہینہ جس دی اج 15 تاریخ اس مہینے دے اندر نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت ہوئی، اور اسی مہینے دے اندر رحمت کائنات علیہ السلام اس دنیا دندروں رحلت فرما گئے۔ نبی پاک علیہ السلام دی 63 سال 4 دن دی عمر مبارک، آپ دی زندگی دا ایک لمحہ محبوب علیہ السلام دی زندگی دے تمام ایام شب و روز لیل و نہار رحمت کائنات علیہ السلام دیاں خوشیاں غمیاں ساڑھے واسطے آئیڈیل اور بہترین نمونہ۔ خطبے دے اندر سورہ احزاب دی آیت نمبر 45 اور 46 تو صحاباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اس آیا مبارکہ دے اندر ان آیات دے اندر اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دی صفات دا تذکرہ فرمایا۔ غالباً صحیح بخاری کی روایت ہے، سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے کولوں سوال کیتا گیا کہ رحمت کائنات علیہ السلام دیاں او صفات دسیاں جان جڑیاں تورات دے اندر موجود ہیں۔ تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی نے سب تو پہلیاں جڑیاں صفتاں بیان فرمائیاں وہ اے ہوئی آیات دے اندر جڑیاں اللہ نے بیان کیتیاں نے۔ پہلی آیا مبارکہ دے اندر کہ اللہ نے اپنے نبی نو لوگاں واسطے مبشر خوشخبری سنان والا بنا کے بھیجیا، اور لوگاں نو جہنم دے عذاباں تو ڈران والا بنا کے بھیجیا۔ حضرات اس دنیا تے رہندیاں بطور مسلمان اور انسان اساں بڑیاں چیزاں دی پہچان کر لی۔ کوئی بندہ جنس دا کاروبار کر دے، انہوں جنس دے حوالے نال مکئی گندم چاول دیگر اجناس او دے حوالے نال پوری پہچان۔ اسی طرح کو مارکیٹنگ کر دے، جڑا بھی کام کر دے اس کام دے حوالے نال پوری پہچان رکھ دے تے پھر کاروبار دے اندر بازار دے اندر کامیاب ہوندا ہے۔ دنیا تے رہندیاں انسان نے مسلمان نے بڑیاں پہچانا حاصل کر لیاں، لیکن صحیح معنیاں دے اندر نہ رب نو پہچانیا نہ رب دے رسول نو پہچانیا۔ اگر صحیح معنیاں دے اندر اسی اللہ اور دے رسول نو پہچانیا ہوندا تے ساڈے معاشرے دے اندر موجودہ جڑیاں بیماریاں ساڈے معاشرے دے اندر موجودہ جڑیاں برائیاں نے او نظر نہ آندیاں۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں نبی پاک علیہ السلام دی پہچان دے حوالے نال تو صحاباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا۔ دعا کرنا اللہ رب العالمین شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم
یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ فرمایا نبی جی اساں تانوں شاہد بنا، کٹن ٹھیک کرو، آواز کٹی کٹی یہ ختم کرو، آواز ذرا کھولو، کٹن ختم کرو، بیس بالکل بند کر دیو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے نبی پاک دیاں صفات بیان فرمائیاں۔ فرمایا اے نبی جی اساں تانوں شاہد بنایا، مبشر بنایا، نذیر بنایا، یعنی گواہ بنایا۔ قیامت والے دن اللہ تعالیٰ دے بارگاہ دے اندر نبیاں دے حق دے اندر اور امتاں دے حق دے اندر نبی پاک نو بطور گواہ پیش کیتا جائے گا۔ مبشر بنایا، خوشخبریاں سنان واسطے نبی پاک آئے، نذیرہ بنایا، لوگاں نو جہنم دے عذاباں تو ڈران واسطے آئے، وداعیا الی اللہ، اللہ وال بلان والے بن کے آئے نبی پاک، وسراجا منیرا، نبی پاک چمک دے ہوئے سورج بن کے آئے۔ رب تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی ذات گرامی تے لفظ سورج تے استعمال کیتا کی معنی؟ ویسے تے مفسرین نے بڑے معنی کیتے نے۔ ایک معنی اے وی ہے جویں آسمانہ تے سورج چمک دائے، ہر ویکھن والا بندہ آسمانہ تے سورج نو ویکھ لیندے۔ اللہ دی قسمیں ایویں نبی پاک علیہ السلام دی سیرت تے صورت کائنات دے لوگاں دے سامنے چمک دی نظر آندی ہے۔ جویں سورج روشن ہے ایویں میرے محمد پاک دی سیرت تے کردار بھی روشن ہے۔ توجہ کرنا، رحمت کائنات علیہ السلام نو پہچانیے، میرے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نو پہچانیے۔ مستدرک علی صحیحین دی روایت سیدنا حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ کو بیان کر دینے، میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن سلام مسلمان ہون تو پہلا یہودیاں دے بڑے وڈے عالم نے نبی پاک دا کلمہ پڑھیا، آپ دے صحابی بن گئے۔ فرماندے نے جدوں اللہ تعالیٰ نے حضرت زید بن سعنہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال بھلائی دا ارادہ کیتا، حضرت زید نو دین دی سمجھ عطا کیتی، اپنے اسلام لے آندا۔ حضرت زید خود واقعہ بیان کر دینے، فرما دینے نبی پاک علیہ السلام دے نال میریاں پہلیاں ملاقاتاں ہوئیاں نا، میں پہلی مرتبہ محبوب علیہ السلام دا مکھڑا ویکھیا نا، عرفتو فی وجہ محمد ہی نہ نظر تو الی، میں نبی پاک دا مکھڑا ویکھیے پہلیاں نظراں نبی پاک دے چہرے تے گئیاں نے، میں نبی پاک دیاں علامات نبوت پہچان گیا واں۔ صدقے جاواں سونے دا چہرہ کنا کو سونا ہوئے گا، نبی پاک علیہ السلام کتنے کو خوبصورت ہونگے۔ زید کہندے نے میں پہلی نظر نبی پاک دا مکھڑا ویکھے ہے، عرفتہو فی وجہ محمد صلی اللہ علیہ وسلم ہی نہ نظرت الی، بس نبی پاک دا چہرہ ویکھے تے سونے دیاں علامات نبوت پہچان گیا وہاں، کیونکہ اے یہودی عالم سن، یہودیاں دے بڑے بڑے عالم سن، تے نبی پاک علیہ السلام دی نبوت تے ختم نبوت دیاں علامتاں اللہ نے پہلیاں کتاباں دے اندر بیان کر چھڑیاں۔ صدقے جاواں اللہ تعالی نے سانو او نبی عطا کیتا ہے، او فیصلہ بدیو ایشا مسجد دے اندر آن والیو، ساڈے نصیباں دے کیا کہنے، ساڈے مقدراں دے کیا
کہنے سانو رب نے مرشد عطا کیتے سانو رب نے راہبر اور پیر عطا کیتے جڑے ہلے تک دنیا تے نہیں چھڑائے جنہ دی عظمت دے تذکرے اللہ تعالی نے پہلیاں کتاباں دے اندر کر دیتے فرماندے نے میں نبی پاک دا چہرہ ویکھیا نا تے رحمت دے کائنات نو پہچان گیا اے ہوئی نے اللہ دے آخر رسول بس دو علامتاں میں نہیں پہچان سکیا جڑیاں پہلیاں کتاباں دے اندر موجود سن ایک تے علامت اس پیغمبر دی علامت ہوئے گی کہ اس پیغمبر دے غصے تے اس پیغمبر دا حلم غالب آ جائے گا تے دوسری علامت ہوئے گی کہ او پیغمبر او دے نال جتنا مرضی کو جہالت نال پیش آئے او پیغمبر صبر تے حوصلے دا مظاہرہ کرے گا فرماندے نے میں نبی پاک دے چہرے تو تے آپ دیاں علامتاں پہچان گیا لیکن ہے دو علامتاں رہ گیا سن ہن میں یہودی ہو کر کے نبی پاک علیہ السلام دے نیڑے نیڑے رہنا شروع کر دیتا نبی پاک دے قریب قریب رہنا شروع کر دیتا واہ سونیا امت دے علماء نو زندگی گزارن دا طریقہ دس دیتے نبی پاک علیہ السلام دے کوڑ کوڑ کون رہ رہے ہیں بولو کون رہ رہے ہیں ایتے ساڑھے اپنے مقتدی ساڑھے لاگے نہیں لگ دے ساڑھے سامعین ساڑھے لاگے نہیں لگ دے ساڑھے رویے دی وجہ کر کے حضرات توجہ کرنا نبی پاک علیہ السلام دے بارے کہنا میں نبی پاک دے نیڑے نیڑے رہن لگ گیا اور توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے میں نبی پاک علیہ السلام دیاں ادوں میں علامتاں پہچاننا چاہنا وا ایک دن مدینہ پاک دے بازار دے اندر نبی پاک علیہ السلام دے نال میریاں ملاقاتاں ہوئیاں ایک دیاتی بندہ ایک پنڈ تے رہن والا بندہ اپنی سواری تے سوارے میرے پیغمبر نو آ کے کہندے سونیو میں فلاں علاقے دے اندروں آیا وا اس علاقے دے لوگاں نو میں اسلام دی دعوت دتی اس شرط تے تسی کلمہ پڑھ کے مسلمان ہو گے اللہ تواڈے رزق دے اندر برکتاں پا دے گا رزق دیاں فراوانیاں ہو جان گیاں او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے کلمہ پڑھن تے بعد انہاں دے حالات ہور تنگ ہو گئے نے ہن انج کرو نا محبوب جی کو معاملت کرو تاکہ انہاں نال تعاون کیتا جائے قریب سیدنا حضرت علی رضی اللہ تعالی کو کھڑے نے کہندے نے سونیو بیت المال دے اندر تے پیسہ کوئی نہیں خزانہ کوئی نہیں کوئی چیز بھی کوئی نہیں ہن زید کہندے نے مینوں موقع مل گیا نبی پاک نو پرکھن دا او دوویں علامتاں پہچانن دا اج میں اپنی تھیلی دے اندروں 80 مسکال نکالے نے اے مسکال عرب دا ایک پیمانہ ہے پیمائش کرن دا ایدا وزن تقریباً 4.25 ماشے یا 4.5 ماشے بن دے نبی پاک نے السلام نو اے 80 مسکال سونے دے دیتے نے میں کہا سونیو انج کرو انہاں مسکال دیاں فلاں باغ دے اندروں کھجوراں خرید کر کے اپنے انہاں مریداں تے امتیاں نو دے دیو تے فلاں دن مینوں واپس کر دینا نبی پاک علیہ السلام نے یہ دیکھو قرضہ لے لیے ادھار کھجوراں لے لیاں نے او کھجوراں لے کر کے اپنے انہاں امتیاں پر روانہ کر دتیاں نے ہن جڑی ڈیٹ تے ہو گئی سی جڑی تاریخ تے ہو گئی سی فرماندے نے او دے اندر 2-3 رہندے سن قرضہ لین دے اندر 2-3 دن رہندے سن تے انج کر کے بازار دے اندر پھر میریاں ملاقاتاں ہوئیاں نا تے میں جناب اگے بڑھیا نبی پاک دی چادر پکڑنی ہے رحمت کائنات دی قمیض دا پلو پکڑنی ہے تے غصے نال میں کھچنا شروع کر دیتا ہے میں کیا محمد جلدی میرا قرضہ ادا کر چھیتی میرا قرضہ ادا کر سردار عبد المطلب دی جڑی اولاد ہے وہ قرضہ دیر دے معاملے دے اندر انجی کر دیئے یعنی نبی پاک نال بڑے تلخ لہجے نال پیش آمدہ پہ بڑے گستاخانہ تے بے ادب لہجے نال پیش آمدہ پہ قریب سیدنا حضرت عمر رضی اللہ کو تانو کھڑے نے ہینڈ تلوار میں آنوی چو کڑیے کہن لگے اے اللہ
لا دیا دشمنا اپنا ہاتھ نبی پاک دی جسم مبارک تے ذات مبارک کو پیچھے کر لے اگر مینوں نبی پاک دی ذات دا خطرہ نہ ہوئے تے میں تیری گردن تن تو جدا کر دیواں ہن سنیا جے توجہ کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت تے کردار زید فرماندے نے میرے پیغمبر ینظر الی عمر فی سکون و قوت و تبسم نبی پاک حضرت عمر وال پیار نال ویکھی جاندے نے تے نال محبوب مسکرائی جاندے نے یہودی میرے پیغمبر نال تلخ لہجے نال پیش آ رہے ہیں میرے پیغمبر مسکرا رہے نے ہائے کیا منظر ہوئے گا اللہ دی قسم میں دل دے ہتھوں مجبور ہوں نبی پاک مسکراندے ہونگے تے عمر ویندے ہونگے نبی پاک مسکراندے ہونگے زید ویندے ہونگے مینوں منظر یاد آیا تے میں دل دے ہتھوں مجبور ہوں مدینے دی کو رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی کو رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل چ بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے بدنی دی ذات ہوندی صدقے جاواں صحابہ دے نصیباں تو او فیصلہ بادیو اج 1400 سال گزر گئے نے نبی پاک نے اس دنیا تو رحلت فرمایا فیصلہ باد دے اندر بیٹھ کے تڑپدا پے ہائے کاش نبی پاک دے شہر مدینے دیاں گلیاں دے اندر ہی جانا نصیب ہو جائے تے انہاں دے قسمت دے کیا کہنے جنہ میرے پیغمبر نو ویکھیا وی اے تے مسکراندیاں ویکھیا اے جنہ میرے پیغمبر دیاں زیارتاں کی دیاں تے نبی پاک نہ کھڑ کھڑا کے نہیں سی ہسیا کر دے آپ تبسم فرمایا کر دے مسکرایا کر دے ہلکا ہلکا نبی پاک نے صلوات و سلام دے بارے زید کہندے نے میں نبی پاک دی قمیض کھچدا پیا آپ دی چادر کھچدا پیا میرے پیغمبر بڑے پیار نال بڑی محبت نال عمر وال ویندے پے نے تے مسکراندے پے نے آپ فرماندے نے عمر تینوں تے انج نہیں سی کرنا چاہیدا تینوں تے چاہیدا سی مینوں کہندا کہ سونے دا کردا اچھے طریقے نال ادا کر دیو اونوں کہندا تو تقاضا اچھے طریقے نال کر ہن انج کر یا عمر فآتی حقہ وزدہ 20 ساعن فی تمرن عمر انج کر ہن بیت المال دے اندر چلا جا اینوں نال لے جا ایدیاں کھجوراں اینوں دے دے جڑا دا کردا دینے تے 20 سا کھجوراں اینوں زیادہ دے دیں اور نبی پاک دا عمر مینوں نال لے کے بیت المال دے اندر چلا گئے فرماندے نے کھجوراں تول کے دے دتیاں نے جڑا میں قرضہ لینا سی جڑا 20 سا کھجوراں مینوں اضافی دے تو اضافے دے طور تے دتیاں میں کیا عمر ایک دے واسطے دیندا پیا حضرت عمر کہندے نے نبی پاک نے فرمایا سی عمر جڑی تو اینوں قتل دی دھمکی لائی ہے بدلے دے اندر 20 سا کھجوراں دے چھڈی 20 سا کھجوراں میں اس واسطے دتیاں نے اے گل سن کے زید رو پیا تے رو کر کے کہندا عمر مینوں پہچانے حضرت عمر کہندے نے میں تے تینوں نہیں پہچاندا کہندا میرا نام زید بن سعنا ہے حضرت عمر کہن گیا اچھا تو یہودیاں دا عالم ہے کیونکہ دے نام دا چرچا تے بڑا مشہور سی مدینہ پاک دے اندر فرماندے نے اینے کر کے جدوں مینوں پتہ چلیا نا زید بن سعنا ہے تے حضرت عمر کہن لگے ایڈا وڈا
یہودیاں دا عالم ہون دے باوجود ساڈے نبی نال بڑی بے ادبی نال پیش آئے، بڑے عجیب طریقے نال پیش آئے، گل کیے تے زید رو کر کے کہندے نے عمر گل سن، جدوں میں پہلے دن نبی پاک دے چہرے نو ویکھیا سی میں اس دن ہی پہچان گیا سا کہ اللہ تے آخر رسول نے، بس تو علامتاں نہیں سی پہچانیاں، اے قرضہ دے کے تے تلخ لیڈا استعمال کر کے اختیار کر کے میں او بھی دوویں خوبیاں پہچان لیا نے تے عمر انی اشہدک رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ عمر گواہ ہو جا، عمر گواہ ہو جا، اج تو بعد میں اللہ نو رب من کے راضی، اسلام نو دین من کے راضی، محمد نو نبی من کے راضی۔ تے دوسری گل ہے عمر تینوں پتہ ہے میرے کولے دولت بڑی ہے، میرے کولے مال بڑا ہے، اج تو بعد میں بھی تہاڈا واں تے میرا مال بھی سارا محمد دی امت دا ہے صلی اللہ علیہ وسلم۔ اتھوں اٹھے نے عمر اپنے نبی نال میریاں ملاقاتاں کرا دے، ڈال لے کے چلے گئے نبی پاک دی خدمت دے اندر تے رحمت کائنات نو سارا واقعہ سنایا تے پڑھ دے کی نے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ۔ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، پھر کلمہ پڑھے ساری زندگی نبی پاک نال گزار دیتی ہے، غزوہ تبوک دے اندر لڑدیاں جامع شہادت نوش کر گئے نے۔ ایڈی لمبی حدیث سنان دا مقصد کی ہے، حضرت زید نے نبی پاک نو پہچانے ہیں، کائنات دے لوگوں میرے پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے، پھر ساری زندگی نبی پاک دی وفاداری دے اندر گزار دیتی ہے، میرے پیغمبر دی تابعداری دے اندر گزار دیتی ہے۔ وہ کلمہ تے اسی بھی پڑھے ہیں، کلمہ مسلمانوں اسی بھی پڑھے، وہابیاں بھی پڑھے، دیوبندیاں بھی پڑھے تے بریلویاں بھی پڑھے۔ ہن کلمہ پڑھن دے بعد دیکھیں کیا ساڈا جینا نبی پاک دی سنت دے مطابق ہے، کیا ساڈیاں خوشیاں نبی پاک دی سنت دے مطابق نے، کیا ساڈیاں غمیاں نبی پاک دی سنت دے مطابق ہے۔ معذرت نال غصہ نہ کرنا، 3-4 دن پہلے تیرے ملک دے بازاراں دے اندر جو ہوئے کیا نبی دی سنت دے مطابق ہے۔ میں تے 12 ربیع الاول ایک جگہ تے پروگرام کنواس سے گیا، ویسے میری زندگی دا پہلا چانس ہے، میں بازار دے اندر میں کیا، بازار پورا سجیا سی تے اللہ دی قسمیں مسلمان بہنا بیٹیاں بازار دے اندر بے پردہ پھر دیاں سن، جی میں میلے دے اندر پھریا کر دیاں سن۔ اللہ کو اکبر، اللہ میرے پیغمبر تے جہالت ختم کنواس سے آئے، میرے پیغمبر تے بے گیائی ختم کنواس سے او پیغمبر تے پیغام لے کے آئے، یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنیٰ ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ میرے پیغمبر حیات دا پیغام لے کے آئے، اس نبی دی ولادت دا نام لے کے مسلمانہ ٹول دی تھاپ تے رقص بھی کیتا، اس نبی دی ولادت دا نام لے کے بے پردہ بیٹیاں بازاراں دے اندر بھی نکلیاں، اس نبی دی ولادت دا نام لے کے حضاب بازار دے اندر پریاں بھی لے کے آندیاں، اس نبی دی ولادت دا نام لے کے معاشرے دے اندر ایسیاں رسومات پیدا کی دیاں جنہ دا طریقہ میرے محمد تو نہیں ملدا، میرے پیغمبر دے صحابہ تو نہیں ملدا۔ آئیے میرے ویر
میرے بھائی میں دعوت دینا چاہنا ایشا مسجد دے منبر دا پیغام مثبت پیغام ہوندا ہے میں دعوت فکر دینا چاہنا ہن تے ماشاءاللہ سنی بریلوی علماء بھی میدان عمل دے اندر آ گئے نے وہ بھی کہن لگ گئے نے 12 ربیع الاول والے دن جو ساڈی قوم کر رہی ہے شریعت دی بالکل اجازت نہیں دیندی آئیے میں نبی پاک دے زید بن سانہ دا واقعہ تانوں سنائے یہودیاں دے بہت بڑے عالم سن میرے پیغمبر دا کلمہ پڑھیے نبی دی ذات نو پہچانے میرے پیغمبر دی ذات نو پہچانن دے بعد آپ دا کلمہ پڑھ کے اللہ دی قسمیں ساری زندگی نبی پاک دے نام لا کے پھر غزوہ تبوک دے اندر جام شہادت نوش کر لیا لیکن میرے محمد پاک نال بے وفائیاں کیتیاں اللہ اکبر اللہ اساں کی پہچانیاں اپنے نبی نو میرے نبی نو تے اللہ دی قسمیں پتھراں وی پہچانیاں میرے پیغمبر نو تے درختاں وی پہچانیاں میرے پیغمبر نو تے جانوراں وی پہچانیاں توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام فرماندے نے میرے پیغمبر نے فرمایا آپ فرماندے نے میں اج بھی اس پتھر نو جاننا وا جڑا نبوت دا اعلان کرن تو پہلا مینوں سلام کریا کردا سی کی کریا کردا سی صدقے جاواں ہے کون ہے بولو کون ہے تے میں سوال کرنا چاہنا سارے ماشاءاللہ مکتبہ فکر دے لوگ بیٹھے نے کنے دن ہو گئے دن دے اندر نبی پاک دے اتے 100 واری درود پاک پڑھیا پتھر نبی پاک نو سلام کرے تے نبی پاک دا امتی نبی پاک دی ذات دے درود پاک بھی نہ پڑھے پتھر نبی پاک نو سلام کرے تے نبی پاک دا امتی نبی پاک دے درود پاک پڑھنا بھول جائے اللہ اکبر اللہ میرے ادا مطلب ہے اسی نبی پاک دے امتی ہو کے پتھراں نال وی اگے چلے گئے پتھر نبی پاک نو سلام کر دینے تو میں نے حدیث یاد آگی جامع ترمذی دی سناواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک دی عمر 13-14 سال آپ سفر تجارت شام دے علاقے وال گئے ایک جگہ تے قافلے والیاں جا کے بڑا ڈال لے آؤ ایتھے جناب جا کے رک گئے قریب ایک راغب رہندا ہے اپنے مقام دی دوسری منزل تو نیچے اتر کے نبی پاک دے قریب آ کے کھڑا ہو گیا کہن لگے او قافلے والیوں مکے دے چودھریو سردارو اس بچے دے بارے دسونا ہے بچہ کون ہے لوگ کہن لگے سردار ابو طالب دا بھتیجا ہے یہ میرے پیغمبر صلاۃ و سلام دا بازو پکڑ کے کہندے ھذا رسول رب العالمین ھذا سید العالمین یبعثہ اللہ رحمت للعالمین فرمایا کائنات دے لوگوں نبی پاک دی عظمت میرے پیغمبر دا شان میرے پیغمبر دا مقام عمر نبی پاک دی 13-14 سال تے راہب کہندے ہوئے قافلے والے ہو اے جڑا بچہ ہے یہ تے اللہ دا رسول بن والے یہ بچہ تے جہاناں دا سردار بن والے یہ بچہ تے رحمت للعالمین بن کے مبعوث ہون والے مکے والے کہن لگے سردار کہن لگے قافلے والے کہن لگے راہبا تینوں کیویں پتہ چلے اللہ دا رسول ہے تینوں کیویں پتہ چلے جہاناں دا سردار ہے تینوں کیویں پتہ چلے رحمت للعالمین بن کے آن والے راہب کہندا کی پوچھتے ہو میں اپنے مقام دی دوسری منزل تے کھڑا منظر ویندا پیا ساں جدوں تسی اس پہاڑی تو نیچے اتردے پے سو اس وادی دے اندر جننے درخت تے پتھر سن سارے اینو جھک جھک کے سلام کر دے پے سن جننے بھی درخت پتھر سن سارے اس بچے نو جھک جھک کے سلام کر دے پے سن مائی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے
अम्मा आमिना दा जलाले सारी दुनिया चो बेमिसाल। ओए गल मुकद्दरा दी की सुनावा, गल मुकद्दरा दी की सुनावा, आके गली में वारी जावा। सोना मुखड़ा हाय सोना मुखड़ा सोनी चाले सारी दुनिया चो बेमिसाल। और सिद्दीक़ उमर दी क्या बातें, सिद्दीक़ उमर दी क्या बातें, मिलिया जिन्हां सोने दा साथ। सुते अज भी आका दे नाले, सुते अज भी आका दे नाले। सदके जावा कुर्बान जावा नबी पाक ने सलातो व सलाम दा एहतराम मेरे पैगंबर दी पहचान पत्थरां नूं ही होई। उम्मतिया तू ही अपने नबी नूं पहचान, पत्थर भी नबी पाक नूं सलाम करदे ने। तू ही अपने नबी ते रज रज के दुरूद पाक पढ़िया कर। अल्लाह फरमाते ने इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। बेशक अल्लाह उदे फरिश्ते अपने नबी ते दरूद पढ़ते ने। ईमान वाले तुसी भी साडे नबी ते दरूद सलाम पढ़िया करो। तवज्जो करना नबी पाक ने सलातो व सलाम दी एक दिन ना रहमत कायनात ने सलातो व सलाम ओहद पहाड़ ते मेरे पैगंबर ने सलातो व सलाम दे नाल हजरत अबू बकर, हजरत उमर, हजरत उस्मान रहमत कायनात ने सलातो व सलाम पहाड़ दे ऊपर ने ते पहाड़ ने हरकत करनी शुरू कर दी थी। ओहद पहाड़ ने नबी पाक ने सलातो व सलाम दी पहाड़ ते मौजूदगी दे अंदर हरकत करनी शुरू कर दी थी। मैं अगली गल समझाण तो पहला हदीस सुनावा। नबी पाक फरमाते ने ओहद पहाड़ साडे नाल प्यार कर दे, असी ओहद पहाड़ नाल प्यार करने आ। हाय नबी पाक नाल पहाड़ भी प्यार करते ने। अल्लाह अल्लाह सदके जाओ इंज कह लो ये पहाड़ भी मेरे पैगंबर दी मुहब्बत अंदर हरकत करदा होएगा। मेरे पैगंबर ने इन करके कदम मारिया ओहद पहाड़ ते। आप फरमाते ने उस बतिया ओहद व इन्नमा अलैका नबियुन व सिद्दीकुन व अलैका शहीदा। फरमाया पहाड़ ओहद पहाड़ ठहर जा रुक जाओ, तेनू नहीं पता तेरे ते एक नबी एक सिद्दीक ते दो शहीद मौजूद ने। हरात सदीद में बड़े सारे मसले मिलते ने, लेकिन मैं अपने मौजू के मुताबिक गल करना चाहना। ओहद पहाड़ ने मेरे पैगंबर नू पहचान लिया। आपने क्या ओहद पहाड़ ठहर जा रुक जा, ते पहाड़ रुक गया। पहाड़ पहाड़ रुक गया। अल्लाह फरमाते ने वमा आताकुम रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहु। ऐ मेरे नबी दे उम्मतियों जिथों साडा नबी रोक दिंदे उथों पहाड़ रुक गया, पर उम्मती शराब तो रुकया। पहाड़ रुक गया पर उम्मती बदकारी तो नहीं रुकया। पहाड़ रुक गया लेकिन उम्मती मुजरा वेखण तो नहीं रुकया। पहाड़ रुक गया उम्मती सूदी कारोबार तो नहीं रुकया। पहाड़ रुक गया उम्मती जनाब शराब दियां महफिलां तो नहीं रुकया। पहाड़ रुक गया उम्मती रिश्वत लैण तो नहीं रुकया। पहाड़ रुक गया उम्मती मां बाप दा दिल दुखान तो नहीं रुकया। पहाड़ रुक गया
امتی غریب بھراواں نو ستان تو نہیں رکیا پہاڑ رک گیا امتی اپنیاں بھیناں دا حق کھان تو نہیں رکیا کی منیا نبی پاک نو کی پہچانیا نبی پاک نو قرآن کہندا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا کائنات دے لوگو پہچانو اپنے نبی نو پہچانو اپنے نبی دی ذات نو یہ تے جناب پتھراں تے پہاڑاں دی گل ہے آؤ لکڑاں دی گل کریے درختاں دی گل کریے صحیح مسلم دی روایت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابی فرماندے نے آپ قضاء حاجت واسطے نکلے نے ہن کر کے چٹیاں میدان ہے میرے پیغمبر نو کو پردہ نہیں ملیا اوٹ نہیں ملی رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نو دو درخت نظر آئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہنج جا کر کے ایک پہاڑ دی شاخ نو پکڑے آؤ ہنج کر کے چلنا شروع کر دیتا اگے اگے نبی پاک چل دے جاندے نے پیچھے پیچھے درخت چلدا جاندا ہے میرے پیغمبر ہنج کر کے ٹانی نو پکڑ کے چل دے جاندے نے تے درخت زمین نو پھاڑدا پیا میرے پیغمبر دے پیچھے چل دے حدیث پاک دے الفاظ نے انج چل دے جویں اونٹ دے نک دے اندر نکیل پائی گئے رسی پکڑ کے چلے آ جاندے تے اونٹ پیچھے پیچھے چل دے یہ درخت میرے محمد پاک دے پیچھے پیچھے چلدا جا رہی ہے یعنی کر کے نبی پاک نے یہ دوسرے درخت نال جناب قریب لے گئے میرے پیغمبر فرماندے نے اللہ دے حکم دے نال تسی دوویں آپس دے اندر مل جاؤ کٹھے ہو جاؤ میرے پیغمبر نے حکم دیتا درختاں نو دوویں درخت رل گئے نے دوویں درخت کٹھے ہو گئے نے نبی پاک نے حکم دیتا درختاں نو مل جاؤ کی کیا مل جاؤ کی کیا مل جاؤ نبی پاک نے صلوات و سلام دا کہنا مان کے دو درخت کٹھے ہو گئے نے پر نبی پاک نے اپنے امتیاں نو کہا میرے امتیوں فاصبحتم بنعمتہ اخوانا میرے پیغمبر اس دنیا کائنات واسطے رحمت دا پیغام لے کر کے آئے لڑائیاں مکان واسطے آئے اللہ دشمنیاں ختم کرنے واسطے آئے آپ فرماتے ہیں میرے امتیوں بھائی بھائی بن جاؤ میرے امتیوں بھائی بھائی بن جاؤ یہ تے برا برا دا دشمن بن گیا وہ تے نبی پاک دا کہنا مان کے آپ نو پہچان کر کے درخت مل گئے نے پر آج نبی پاک دا امتی اپنے براواں نو مل سکیا بس چنڈیاں لانا ہی نبی پاک دی محبت ہے بس لٹاں لانا ہی نبی پاک دی محبت ہے بس سرکار کی آمد مرحبا کہنا ہی نبی پاک دی محبت ہے بس نعرے لگانا ہی نبی پاک دی محبت ہے اور ایک پاسے درختاں نبی پاک نو پہچانیا میرے پیغمبر دی ذات نو پہچان کر کے مل گئے آج پرا دا قتل کردہ پیا ہے اللہ دی قسمیں میں نو کل پرسوں کسے بندے نے گال سنائی گجرا والے دے علاقے دے اندر سکے پرا نے اپنے 5 پراواں نو قتل کیتا ہے کنے پراواں نو یہ نبی پاک دا امتی ہے تے ربیع الاول دے مہینے وچ قتل کیتا ہے اے رنگ شاہ دے علاقے عرب والے دے علاقے دے اندر میں نے ایک دوست نے گل دسی سکے باپ نو سکے بیٹے نے دی گردن تے چھری چلا کے اے تن تو سارا علیحدہ کر کے رکھ دیتا اے نبی پاک دے امتی نے کیا ربیع الاول دا پیغام اے ہوئی سی کیا نبی پاک دی آمد دا مقصد اے ہوئی سی جو اسی سمجھیا اے درخت مل گئے نے کاش مسلمان بھی آپس کے اندر مل جاندے اسی نبی پاک نو پہچانے یا نہیں جے پہچانے ہوندا تے اج فلسطین دے اندر جو کچھ ہو رہا ہے کدی انج نہ ہوندا کشمیر دے اندر جو کچھ ہو رہا ہے کدی انج نہ ہوندا اسی اپنے نبی دی ذات نو پہچان اسی اپنی ذات تو ود کے اگے سوچیا بولو نہیں سوچیا
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے امت نو کٹھیاں کیتا تے اللہ خیر کرے اسی مولویاں تانوں لڑا دیتا، اساں تانوں الگ الگ کر دیتا، پہلے قصور ساڈا پھر تہاڈا۔ میں اکثر کہندا ہوندا ساڈی بد نصیبی دا عالم ہے وے، کتیاں دی لڑائی ہوئے وہابی بھی اوتھے، دیوبندی بھی اوتھے، بریلوی بھی اوتھے، ککڑاں دی لڑائی ہوئے سارے اوتھے، کنجریاں نچن واسطے آن سارے اوتھے، خسرے آئے ہون سارے کٹھے، فلم دیکھنی ہوئے سارے کٹھے، کرکٹ دا میچ دیکھنا ہوئے سارے کٹھے، فٹ بال دا میچ دیکھنا ہوئے سارے کٹھے۔ تے جدوں مسجد وچ آن دی واری آیا سی کہنے ہیں اے مسجد وہابیاں دی اسی جانا، اے مسجد دیوبندیاں دی اسی جانا، اے مسجد بریلویاں دی اسی جانا۔ اے نبی اسی تانوں خراب کیتا ہے، کاش امت دے علماء امت نو کٹھیاں کر سکدے، کر چھڑ دے۔ اللہ دی قسم فلسطین دے موجودہ حالات نہ بن دے۔ اللہ سانو نبی پاک دی سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، اور اپنے بھیڑاں بھراواں رشتہ داراں محلے داراں اپنی برادری قبیلے دے اندر اللہ مل جل کے رہن دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے درختاں نو ملائے، درخت مل گئے نے، آپ قضائے حاجت تو فارغ ہوئے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ دے حکم نال جتھوں آئے ہو اوتھے ٹر جاؤ، جتھوں آئے ہو اوتھے ٹر جاؤ۔ اے درخت جتھوں آئے سن اوتھے اوتھے چلیں گے۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کائنات دے لوگو نبی پاک نے صلوات و سلام نو پہاڑاں تے پتھراں تے درختاں پہچانیا، اور نبی پاک نو جانوراں وی پہچانیا۔ اللہ بخاری پاک دی روایت ہے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی بیان کر دینے این کر کے چروایا بکریاں چراندا پھردا ہے تے بھیڑ جناب بھیڑیے نے حملہ کیتا، ایدی ایک بکری اٹھا لیے تے لے کے جناب نسن لگ گیا۔ اے چروایا پیچھے دوڑیے، انہیں اپنے جناب جانور نو چھڑا لیا، اپنی بکری نو چھڑا لیا تے بھیڑیا بیٹھ گیا تے بیٹھ کے کہندا ہے اوے اللہ دیا بندیا، اللہ نے میری روزی دا انتظام کیتا سی تو میرے کول واپس چھین لیے۔ اے چروایا بڑا حیران ہو کے کر کہندے عجیب گل ہے، درندے بھی گلاں کر لگ گئے نے، بھیڑیے بھی گلاں کر لگ گئے نے۔ اللہ اکبر تے بھیڑیا بول کر کے کہندا میں دے نالوں وڈی تینوں تجب والی گل دساں، تو ایتھے بکریاں چراندا پھرنا ہے تے محمد مدینے دے اندر لوگاں نو دین دسدا پھردا ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نو بھیڑیاں وی پہچان لیا، جانوراں وی پہچان لیا۔ تے بڑا مشہور واقعہ رحمت کائنات نے صلوات و سلام ایک دن اپنے صحابی دے باغ دے اندر، انصاری صحابی باغ دے اندر میرے پیغمبر گئے نے، نبی پاک نے قدم رکھیا نا تے نظراں اونٹ دیاں میرے پیغمبر دی ذات مبارک تے پہ گئیاں۔ اللہ دی قسم حدیث پاک دے اندر آمدے اے اونٹ اکھاں وچوں آنسو وی بہا رہی ہیں تے اپنی زبان نال روئی جا رہی ہیں، جویں جناب بڑھاندے نے اونٹ نالے اکھاں وچوں آنسو بہا رہے ہیں، نالے جناب آوازاں نکالی جا رہی ہیں۔ نبی پاک نے صلوات و سلام نو ویکھیا اونٹ نے میرے پیغمبر نو پہچان لیا۔ وما ارسلناک الا رحمت للعالمین، میرے پیغمبر صرف انسان واسطے ہی رحمت نہیں بن کے آئے، حیوان واسطے تے جہان واسطے رحمت بن کے آئے۔ نبی پاک نے اونٹ نو روندیاں ویکھیا نا، رحمت کائنات اگے بڑھے نے، میرے پیغمبر نے دی کان پٹی دے تھلے جا کے ہاتھ رکھ لیے، میرے پیغمبر دا ہاتھ لگے روندا اونٹ چپ کر جاندا ہے۔ اے جناب روندا اونٹ چپ کر گیا،
جاؤ. نبی پاک نے صلوات و سلام نے فرمایا کون ہے؟ دا مالک. انصاری صحابی آگے کہنے لگے سنیو میں دا مالک ہوں. نبی پاک فرماندے نے اس جانور دے معاملے دے اندر اللہ کو ڈر جاؤ. تیرے اونٹ نے مینوں شکایتاں لائیاں نے, میرا مالک میرے کو کم زیادہ لیندے تے مینوں چارہ تھوڑا دیندا ہے. اونٹ نبی پاک نو پہچان گیا. تے دوسری گل ہے اس اونٹ دے نکلے ہوئے آنسو میرے پیغمبر کو برداشت نہیں ہوئے. نبی پاک نے نو چپ کرایا. اج تیرے معاشرے دے اندر بوڑھے باپ نو روندیاں میں ویکھیا, تیرے معاشرے دے اندر میں بوڑھی ماں نو روندیاں ویکھیا, تیرے معاشرے دے اندر غریب بہناں تے بھراواں نو روندیاں ویکھیا, میں تیرے معاشرے دے اندر یتیم بچے تے بچیاں نو روندیاں ویکھیا. تیرا دل ایڈا سخت ہو چکی ہے. اوے کلمہ اس نبی دا پڑھے جدے کول روندا اونٹ نہیں برداشت ہویا. تے تو نبی پاک دا کلمہ پڑھ کے باپ نو روویں تینوں شرم نہیں آندی. تو نبی پاک دا کلمہ پڑھ کے بوڑھی ماں نو روویں تینوں حیا نہیں آندا. اے تے اونٹ نا اللہ دی قسم رحمت کائنات نے صلوات و سلام نے مسجد نبی بنائی نا. میرے ابتدائی دناں دے اندر ایک مسجد نبی کچی ایدی چھت کھجوراں دے تنیاں دی تے پتیاں دی. اللہ کو اکبر. اللہ رحمت کائنات نے صلوات و سلام مسجد نبی دے اندر ایک کھجور دے تنے نال ٹیک لگایا کر دے. اللہ او دے نال خطبہ ارشاد فرمایا کر دے. ہائے کیا منظر ہوئے گا, کائنات دے لوگوں مدینہ پاک ہوئے گا, مسجد نبی ہوئے گی. میرے محمد کھجور دے تنے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمان دے ہونگے. ایک دن نبی پاک دی ایک صحابیہ نے اللہ کو اکبر نبی پاک واسطے ممبر بیان تیار کروا دیتا. مسجد نبی کے اندر پہلا ممبر رکھن والی ایک صحابیہ عورت ہے. اللہ کو اکبر. یہ تو پتا چل جائے اسلام واسطے جیتے مردہ نے اپنا اپنا حصہ ڈالی ہے اتھے عورتہ نے بھی اپنا. آج بھی کئی بہناں بیٹیاں ماواں موجود نے. اللہ دی قسم مسجد بن دی ہوئے, مدرسہ بندا ہوئے, کوئی نیکی دا کام ہوئے اگے بڑھ کے حصہ لیندیاں نے. میں شاید گزشتہ جمعہ بھی عرض کیتا سی, میری ایک بہن جس دن میں مرکز دی بنیاد رکھی اس دن انہیں کمیٹی ڈالی اور تقریباً 2-4 ہفتے پہلے انہاں پیسے بھیجے جی میں کمیٹی ڈال کے مسجد واسطے پیسے بھیجے نے. اللہ دی قسم آج بھی وہ جذبہ موجود ہے. آج بھی ایسیاں بہناں موجود نے. اللہ ایسیاں بہناں نو اپنے گھراں دے سکھ عطا فرمائے, اپنیاں گھراں دیاں بہاراں نصیب فرمائے. اللہ کو اکبر. اللہ خیر کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے ممبر تیار ہو گیا. آپ ممبر تے جلوہ گر. ادھر ویکھیا جی ہن اسی 1450 سال بعد مدینہ پاک جانے آ, نہ تے او ممبر ہے نہ نبی پاک نے صلوات و سلام خطبہ ارشاد فرماندے نے. ہن ایڈیاں بغاراں نے تے کنیاں بہار آن گیاں جدوں نبی پاک اس ممبر تے کھڑے ہو کے صحابہ نو خطبہ ارشاد فرمایا کر دے سن. اللہ کو اکبر. راتیں بھی مدینے کی, باتیں بھی مدینے کی, راتیں بھی مدینے کی, باتیں بھی مدینے کی, جینے میں وہ جینا ہے, کیا بات ہے جینے کی. عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے, عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے. اس وقت بھی گلیوں میں خوشبو پسینے کی, اس وقت بھی گلیوں میں خوشبو پسینے کی, راتیں بھی مدینے کی, باتیں بھی مدینے کی. مدینے دی گل میں کی کراں دل دے ہتھوں مجبور ہوں. مدینے دیاں میں بہاراں تو صدقے
اللہ تانوں ساریاں نوں نصیب فرمائے اوتھے لے جائے تیرا بوتھی رکھ لوے مدینے دیاں میں بہاراں تو دیکھے مدینے دیاں میں بہاراں تو دیکھے مدینے دیاں میں بہاراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے اے کم نہیں ٹھیک بالکل شرن جائز نہیں اللہ تہاڈی محبت قبول فرمائے انج دا کم خطبہ جمعہ دے دوران نہیں کرنا چاہیے مدینے دیاں میں بہاراں تو صدقے او چمیاں جنالے نبی جی دیاں تلیاں چمیاں جنالے نبی جی دیاں تلیاں مدینے دیوں نا بازاراں تو صدقے مدینے دیوں نا بازاراں تو صدقے اور گونجے اذان بلالی جنا چو گونجے اذان بلالی جنا چو مسجد نبوی دے مناراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے بڑا پیار والا جو ہے انشاءاللہ کلیجے ٹھنڈ پہ جائے گی اے ممبر نو چھاٹی کے نبی جنو چاوے خطبے نو چھاٹی کے نبی جنو چاوے ہائے جنت دے اونا سرداراں تو صدقے جنت دے اونا سرداراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے صحابہ دی گالوں لگی دے صحابہ دے نوکروں ذرا محبت نال سماعت فرمانا پتہ لگے صحابہ دے نوکر بیٹھے نے جملہ مکمل ہوئے تڑپ جانا اللہ ولیٹے جو رازے چی آقا دے نال لیٹے جو روزے چی آقا دے نال مدنی دے اونا میں یاراں تو صدقے آقا دے ہونا میں یاراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے مدینے اللہ دی قسم مدینے دیاں بہاراں اللہ تینوں مینوں نصیب فرمائے میرے پیغمبر خطبہ ارشاد فرما رہے نے آپ نے کھجور دا تنا سائیڈ تے کروا دیتا ممبر تے جلوہ گر ہوئے میرے پیغمبر نے خطبہ پڑھنا شروع کیتا ادھر نبی پاک نے خطبہ شروع کیتے ادھر کھجور دے تنے نے رونا شروع کر دیتا اللہ کیوں اس کھجور دے تنے نے میرے محمد نو پہچان لیا صلی اللہ اس سکی لکڑی نے نبی پاک نو جے تو نبی پاک نو نہیں پہچانیا تیرے نالو کھجور دا تنا اچھا ہے اگر تو نبی پاک دی ذات نو نہیں پہچانیا تیرے نالو کھجور دا تنا اچھا ہے نبی پاک دی جدائی اس کھجور دے تنے کول برداشت ہوئی تے نبی پاک نے پتہ کی فرمایا کل قیامت دا دن ہوئے گا کئی لوگ آنگے انہاں دے چہرے چمک دے ہونگے تے میں ویکھ کے کہاں گا میرے امتی آ گئے نے جو ہی قریب آنگے درمیان دے اندر میرے انہاں دے درمیان دیوار حائل کر دیتی جائے گی نبی پاک فرماندے نے میں عرضاں کراں گا لائے تے میرے امتی نے تے اللہ
اللہ فرمان کے سونیو تسی نہیں جان دے اے تواڈے او امتی نے جنہ تواڈے تو بعد تواڈے دین نو بدل دیتا کیویں برداشت کریں گا نبی پاک دی جدائی اور میرے پیغمبر دی جدائی تے کھجور دا تنا نہیں برداشت کر سکیا تو نبی پاک علیہ السلام دا امتی ہو کے دنیا تے رہ کے مرضی دی زندگی مرضی دی محبت مرضی دا پیار جتھے جناب اپنے من دی واری آئے اتھے مسلک بھی یاد آ جاندا ہے مذہب بھی یاد آ جاندا ہے دین بھی یاد آ جاندا ہے تے جدوں اپنا من نہ ہوئے پھر کوئی مذہب نہیں کوئی دین نہیں کوئی محبت نہیں اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ السلام دے اے کھجور دے تنے نے آپ دی جدائی برداشت نہ کی تھی صحابہ کہندے نے اے کھجور دا تنا رو رہی ہے میرے پیغمبر نے 2 واری منبر تو اترے نے ایک واری حسن و حسین نو اٹھا کر کے لائے اور دوسری مرتبہ نبی پاک علیہ السلام نے اے کھجور دے تنے نو چپ کران واسطے آپ نیچے اترے بخاری پاک دی حدیث جڑی او دے اندر نبی پاک نے اس کھجور دے تنے تے ہاتھ رکھیا ایک کھجور دا تنا روندا چپ کر گئے دوسری روایت دے مطابق میرے پیغمبر نے اس کھجور دے تنے نو سینے نہ لایا اے روندا کھجور دا تنا چپ کر گیا میں کہندا خنما نبی پاک اس دنیا کائنات دے اندر مدینہ پاک دے اندر موجود سن کھجور دا تنا رویا میرے پیغمبر نے انہوں چپ کرایا میں انہوں دس اج روندے باپ نو کون چپ کرائے اج روندی ماں نو کون چپ کرائے اج غریب بھراواں نو کون چپ کرائے اج غریب روندیاں بہناں نو کون چپ کرائے او نبی دی امتیا اس نبی دا کلمہ پڑھے جس نبی کولو روندا کھجور دا تنا برداشت نہیں ہویا تیرے سامنے تیرا بھرا سکا بھرا رو رو کے بلک بلک کر کے اٹھ کے چلا جاندا ہے تیرے دل تے اثر نہیں ہوندا پتہ اے ہوئی چلدا ہے ساڈی حیثیت اس کھجور دے تنے جنی بھی نہیں رہ گئی اگر اسی نبی پاک نال محبت کر دے صحیح معنی دے اندر اللہ دی قسم ساڈے عمل دے اندر نبی پاک دی سیرت تے کردار نظر آندا اللہ دا قرآن اعلان کرے لو قرآن پاک دی آیت پڑھا گل ختم کریے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا نبی اساں تانوں شاہد بنایا مبشر بنایا نذیر بنایا داعی اللہ بنایا تے سراج منیر بنایا میں شروع دے اندر کیا جویں سورج چمکدے ایویں میرے محمد پاک دا کردار چمکدا نظر آندے اج بھی روشنی حاصل کیتی جا سکدی ہے میرے پیغمبر دی سیرت تے کردار تو اج بھی زندگیاں سواریاں جا سکدیاں نے اے کوئی روشنیاں سن جدے نال صدیق نو صداقت ملی اے کوئی روشنیاں سن جدے نال عمر نو عدالت ملی اے کوئی روشنیاں سن جدے نال عثمان نو حیا ملی اے کوئی روشنیاں سن جدے نال علی نو شجاعت ملی اے کوئی روشنیاں سن جدے نال بلال نو استقامت ملی سلمان نو دین ملیا حضرت بلال نو استقامت ملی آئیے نبی پاک دی سیرت نو پڑھیے آپ دی ذات نو پہچانیے پھر نبی پاک دے حسن دی گل اس آیت دے اندر اللہ فرماندے نے وسراج منیرا وسراج منیرا وسراج منیرا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا گئے بل دیکھے ہر کوئی فدا گئے بل دیکھے دیدار کا عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا و مولانا محمد جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا گئے دل دیکھے ہر کوئی فدا گئے
صلی علی سیدنا و مولانا محمد جتھے میرے حضور دا ڈیرا ہے اتھے رہندا سدا سویرا ہے جتھے میرے حضور دا ڈیرا ہے اتھے رہندا سدا سویرا ہے وچ حشر دے آقا آکھن گے وچ حشر دے آقا آکھن گے انو چھٹ دیو اے تے میرا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ سونے دی سیرت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔